بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. آواز تھوڑا کٹ رکھو. بسم اللہ الرحمن الرحیم. وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. کافی دیر تو تشریف فرما ہو. قرآن پاک دی مجلس اندر شامل ہو. بڑی پیاری تلاوت فرما رہے سن محترم قاری خالد محمود صاحب حافظ اللہ تعالی. بڑی پیاری نعت نظم بلکہ نظمہ سنا رہے سن شاعر کتاب و سنت حافظ سلمان ربانی صاحب، اور بڑی جامع گفتگو فرما رہے سن مولانا صہیب صاحب. صہیب نام ہے نا. دعا ہے کہ اللہ اس نوجوان دی عمر علم و عمل برکت فرمائے جنہوں نے اج دی اس محفل دا انعقاد کیتا. میں خوش آمدید کہنا جتنے ساڑے مہمان سامعین کرام تشریف لے آئے. جامعہ کمالیہ راجوال دے اساتذہ اور طالب علم اور اسی طرح اہلیان راجوال، میرے بزرگ نوجوان بچے مرد عورتیں جو تشریف لے آئے، دعا ہے کہ اللہ تعالیٰ سب دی تشریف آوری اور میری حاضری قبول فرمائے. اور علماء کرام، مدیر التعلیم جامعہ کمالیہ راجوال شیخ محمد عدنان صاحب، اور بڑی چھوٹی عمر اندر اللہ تعالیٰ نے جنہوں بہت زیادہ نوازے ہے، ولی بن ولی بن ولی، کریم بن کریم بن کریم، الشیخ عمیر بن عبد الرحمن یوسف بن الشیخ مولانا محمد یوسف صاحب رحمۃ اللہ علیہ. شیخ عمیر حافظ اللہ تعالی، اور اسی طرح دوسرے اساتذہ اور علماء کرام. میں بڑا راضی ہو رہا سا جدوں بچے انعام لے رہے سن
مینوں بڑی خوشی ہو رہی سی جنہوں نے اچھیاں پوزیشن حاصل کیتیاں، اچھے نمبر لے اور قرآن پاک ناظرہ قرآن پاک حفظ مکمل کیتا۔ یقینی بات ہے کہ میں خوش ہو رہا سا، تسی بھی خوش ہو رہے ہو گے، انہوں دے ماں باپ یقیناً راضی ہو رہے ہوں گے۔ حضرت حسن رحمہ اللہ کہتے ہوندے سن، ایک گل بڑی سنن والی ہے، وما شيء اقر لعين المؤمن من ان يرى حبيبه في طاعة الله۔ مومن بندے دیاں اکھاں ادوں ٹھر جاندیاں نے۔ حافظ صاحب، ماپیو والدین، حافظاں تے کاریاں دے والدین، علماء اور واعظین دے ماں باپ جنہاں نے ناظرہ مکمل کیتا، انہاں دے ماں باپ اور انہاں دے اساتذہ ذرا دھیان نال سنو۔ وما شيء اقر لعين المؤمن من ان يرى حبيبه في طاعة الله۔ مومن بندے دیاں اکھاں ادوں ٹھر جاندیاں نے جدوں او ویندا ہے نا کہ او دا یار، او دا پیارا اللہ دا تابعدار تے فرما بردار بن گئے۔ یعنی اس باپ دیاں اکھاں، اس ماں دیاں اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں نے جدوں ویکھے کہ او دا پتر دیندار ہے، حافظ قرآن ہے، عالم دین ہے، قاری قرآن ہے، اللہ دا یار ہے، نبی پاک دا غلام ہے۔ من ان یرا حبیبہ فی طاعت اللہ۔ یقیناً تانوں خوشی ہو رہی ہے، اس واسطے میں دعا کرنا کہ اللہ ساڑھے سارے دے بچیاں نو عالم بنائے، حافظ بنائے، قاری بنائے۔ میں زیادہ دن بیٹھ بھی نہیں سکتا، سارا دن پڑھا کے تھک جانے ہاں، رات نو بھی کتے جانا ہوندا ہے۔ تو جو آیت پڑھی ہے صرف دا ترجمہ سنانا ہے۔ رب ذوالجلال اعلان فرما رہے، پوری توجہ نال، وَاعْبُدُوا اللَّهَ، لوگو اللہ دی عبادت کرو۔ عبادت دا مفہوم بڑا وسیع ہے، میں اس دی طرف نہیں جانا چاہتا۔ اللہ سن اپنا عبادت گزار بنائے۔ ہر نبی دی بس یہ ہوئی دعوت ہے کہ اللہ دی وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ وَاعْبُدُوا اللَّهَ، اللہ دی عبادت کرو۔ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، ادنال تھوڑا جہا بھی شرک نہ کرو، معمولی بھی شرک نہ کرو، اللہ سنو بچائے۔ اور آگے حقوق العباد دا بیان ہے، وبالوالدین، ہاں، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ پہلا نمبر کنا دے؟ ماں باپ دا۔ ماں باپ نال احسان کرو۔ ایک صحابی نبی پاک دی خدمت چاہیا، کہہ دے محبوب ما حق الوالدین علی ولدہما، قال ہما جنتک و نارک۔ یا رسول اللہ، ماں باپ دے کی حق نے اولاد دے؟ اولاد تے ماں باپ دے کی حق نے؟ آپ نے فرمایا تیرا ماں باپ تیری جنت بھی نے، تیرا ماں باپ تیری جہنم بھی نے۔ اگر ماں باپ نو ناراض کرے گا
جہنم میں چلا جائے گا. اگر ماں باپ نو راضی کرے گا اللہ یقیناً تینو جنت دا داخلہ عطا فرما گے. واہ امام بخاری تو جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے رحمت دی برخہ برسائے. کیوں جی اساتذہ جامعہ کمالیہ تسی روز بخاری پڑھ دے پڑھا دیو. امام صاحب نے ایک باب بنے ہیں باب اجابت دعائی من بر والدے. باب ہے نا بخاری اندر اجابت دعائے من برا برا یا برو بر یبر برا فهو بار وبر یبر برا فذاک مبرور. لم یبر لم یبر لم یبرر لم یبر لم یبر لم یبرر لا یبر لا یبر لن یبر لن یبر علم بر بر ابرر لتبر لتبر لتب. وہ سب ابھی پڑھیا کرو. لیبر لیبر لیبرر لیبر لیبر لیبرر ورنہ لا تبر لا تبر لا تبرر لا تبر لا تبر لا تبرر لا یبر لا یبر لا یبرر لا یبر لا یبر لا یبرر الظرف منه. چلو اتنے ہی چھڑنے نو. اجابت دعائے من برا یعنی جیڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے اللہ او دی کدی بھی کوئی دعا رد نہیں کر دے. یاد ہے نا ویس کرنی کہہ دو رحمت اللہ ہے اللہ دا ولی ہے ولی ہے حضرت عمر بن خطاب. ہائے ہائے صحیح مسلم دی حدیث ہے غالباً 539 احادیث تراوی. عمر بن خطاب 22 لاکھ مربع میل دے حکمران مراد مصطفیٰ صحابی رسول او جدا محل جنت میرا مصطفیٰ ویکھ کے آئے. اوے جیڑا زمین تے بولے رب عرش بری تو قرآن بنا کے مصطفیٰ دی ذات تے نازل کر دے. حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ فرما دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان رجلا یأتیکم من الیمن یقال له اویس لا یدع بالیمن غیر ام اللہ قد کان به بیاض فدعا اللہ فاذهبه الا موضع الدینار او الدرہم فمن لقیه منکم اللہ. لمبی حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ آئے گا یمن تو میری زندگی اندر یا میرے تو بعد جدوں بھی آئے او دا نام ہوئے گا اویس کرنی رحمت اللہ علیہ. اور میں انہیں ایک بیماری بھی لگی سی پیری تھی انہیں اللہ کے دعا کی تھی اللہ وہ بیماری لے گیا. بیماریاں کون لاندہ ہے شفاوہ کون دیندہ ہے اولادہ کون دیندہ ہے. اویس کرنی نے کھلے کے دعا کی تھی فدع اللہ فاذهبہ اللہ بیماری لے گیا الا موضع الدینار او الدرہم دینار یا درہم دی جگہ باقی ہے. آپ نے فرمایا او میرے صحابہ لا یدع بالیمن غیر ام اللہ یمن چو دی ماں بڈھی ہے وہ دی خدمت کرتا ہے وہ دا دل کرتا ہے کہ میرے کو لائے آ کے میری زیارت کرے میرا دیدار کرے تے صحابی بن جائے. وہ دا بڑا دل کرتا ہے لیکن کیوں نہیں آدھا لا یدعو بالیمن غیر ام اللہ یمن چو دی بڈھی ماں ہے او دا اور کوئی نہیں او دے سوا اور کوئی نہیں او دے علاوہ او دی خدمت مصروف ہے. اللہ اکبر. او ماں دا بڑا تابعدار ہے ماں دا بڑا فرمانبردار ہے. سرکار نے فرمایا میرے صحابہ گل پلے پن لو میری زندگی وچ آئے یا میرے تو بعد آئے تواڈے وچوں جدی وی او دے نال ملاقات ہوئے اس اللہ دے ولی نو میرا سلام بھی دینا او دے کولوں اپنے لیے دعا بھی کروا دینا.
پتہ لگا جو ماں باپ دے فرما بردار نے وہ مستجاب الدعوات نے. وما جنتک ولا نبی پاک نے فرمایا ماں باپ دی خدا دی رضامندی، ماں باپ دی رضامندی اندر ہے، اللہ دی ناراضگی والدین دی ناراضگی. جنہیں ماں باپ نو ناراض کر لیا اس بدبخت نے خدا نو ناراض کر لیا. جنہیں ماں باپ نو راضی کر لیا اس خوش نصیب نے اپنے رب ذوالجلال نو راضی کر لیا. اللہ اکبر اللہ اکبر. وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. وابے ذل قربا رشتہ داراں دا بھی دھیان رکھنا ہے. اپنے اقارب، اپنے عزیزاں، اپنے رشتہ داراں جنہاں نال تیرا رشتہ ہے انہاں دا بھی خیال کرنا ہے. اللہ پیار کریا کر رشتہ داراں نال. سنن ابن ماجہ دی حدیث ہے، بخاری دے الفاظ تائید کرتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم من سرہ ان یمد له فی عمرہ وان یبارک له فی رزقہ فلیبر والدیہ ولیصل رحمہ. اور میں جنوں یہ گل چنگی لگدی ہے وہ دی عمر لمبی ہو جائے، وہ دا مال بڑھ جائے، وہ دا رزق زیادہ ہو جائے، وہ دو کم کرے. فلیبر والدیہ ولیصل رحمہ، ایک تو رشتہ داراں نال پیار کرے، دوجا ماں باپ نال احسان کرے، ماں باپ نال نیکی کرے. اللہ دی عمر بھی لمبی کر دیں گے، اللہ دے مال تے رزق اندر بھی برکت فرما دیں گے. والیتاما وبذی القربی والیتاما، یتیماں نال بھی پیار کرنا ہے. اللہ سب توفیق عطا فرمائے. یتیماں نال بھی احسان کرنا ہے، یتیماں نال بھی اس نے سلوک کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم انا وکافل الیتیم له ولغیرہ فی الجنۃ ھکذا واشار بین الشبابۃ والوسطی وفرج بینہما شیئا. سرکار نے فرمایا یتیم دی کفالت کرنے والا، یتیم ادا اپنا ہوئے یا کوئی اور یتیم ہوئے، یتیم یتیم ہی ہوتا ہے. یتیم دی پرورش کرنے والا، یتیم دی تربیت کرنے والا، یتیم نو کھلانے والا، یتیم نو پلانے والا، یتیم نو پہنانے والا. نبی پاک نے فرمایا یتیم نال پیار کرنے والا، یتیم نال محبت کرنے والا، اور جنت اینا دو انگلیاں دی ترے محمد مصطفیٰ دے نال ہوئے گا. واشار بین السبابۃ والوسطی، اے سبابہ اے وسطی، خنصر بنصر وسطی سبابہ اے مامے خان. اینو کی آندے نے؟ اینو کی آندے نے؟ امام. اینا دو انگلیاں دا اشارہ کر کے نا، اے دو میں انگلیاں، اور میں جو ہے کٹھیاں نے نا، یہ میں وہ بندہ جنت میرے نال ہوئے گا. من آوى یتیما الى طعامه وشرابه اوجب الله الجنة البتة الا ان يعمل ذنبا لا يغفر. آپ سرکار نے فرمایا جڑا بندہ یتیم نو اپنے گھر رکھے گا، آوا یوبی من آوا یتیمن، اپنے گھر رکھ کے وہ کفالت تربیت پرورش کرے گا، انہوں پلائے گا کھلائے گا پہنائے گا، انہوں پیار کرے گا، اللہ اس خوش نصیب انسان نو جنت دا داخلہ عطا فرمائے گا. ان احب البیوت الی اللہ بیت فیہ یتیم مکرم. او گھر اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے جس گھر وچ کسی یتیم نو رکھ کے تے اودے نال پیار کیتا جائے. تواڈے گھراں وچ بھی کوئی یتیم ہے، پھڑ کے لے آیا کرو، اودے نال پیار کریا کرو، یتیماں نو اپنے گھراں وچ رکھیا کرو، انہاں نو کھلایا کرو.
ایک صحابی آیا, سنے میرا تو دل ہی بڑا سخت ہو گیا, جی ساڈے دل سخت نے, نیکی وال آن تے دل ہی نہیں کرتا, مسیتے جان تے ساڑا روح ہی نہیں. کنے کو بندے آئے نے, اللہ یا اللہ ساڑی مسجد آباد کرتے, نہیں دل کرتا, قرآن سنتے نہیں دل کرتا, حدیث پڑھتے نہیں دل کرتا, اپنے بچیاں نو حدیث پڑھانتے دل. میں اپنے کاری نو کیا, کاری صاحب جمعے نو چھٹی کریا کرو, اتوار نو چھٹی کیوں کر دے ہو؟ تسی پہلے جمعے نو چھٹی کر دے سو, جمعے دی بند کر دیتی جے. کر سب کہنے لگے اللہ اکبر, میں اتوار نو اس واسطے چھٹی کرنا, اتوار نو بچہ نے سکول نہیں جانا ہوندا, وہ مسیطے بھی نہیں ہوندے, اس گھرے اٹھتے نہیں, انہوں نے پتہ ہے اسی کیڑا سکول جانا ہے, وہ نہیں جاندے. اس واسطے میں اتوار نو چھٹی کر دینا. اللہ اکبر. انہوں نے پتہ ہے جی ساڑا سکول کھلا ہوئے تو پھر اسی چلو مسیطوں ہی پھیرا مار لیں گے. پیار ہی کوئی نہیں اللہ دے گھر آنا, ساڑا دل ہی نہیں کرتا. اسی کہنے ہیں پتر ڈاکٹر بن جائے, جج بن جائے, تھانے دار لگ جائے, وکیل بن جائے. بہت تھوڑے لوگ نے جنہاں دی یہ خواہش ہوتی ہے کہ میرا بیٹا عبید الرحمان محسن بن جائے, میرا بیٹا ڈاکٹر عبد الرحمان یوسف بن جائے, میرا بیٹا عمیر عبد الرحمان بن جائے, میرا بیٹا عالم دین بن جائے. بہت تھوڑے لوگ نے, اللہ نہیں پڑھتے حدیث, لوگ نہیں پڑھتے, دور ہو گئے. حالانکہ پہلے لوگوں دا مشغلہ ہی حفظ حدیث ہوتا سی, وہ یاد ہی حدیثاں کرتے سن. سارا دن صبح آئے, نماز فجر پڑھی, اتھے بہ گئے زور تک مجلس حدیث بہ کے نبی پاک دیاں نبی حدیثاں یاد کرتے سن, اسناد یاد کرتے سن, روات راوی یاد کرتے سن. کیوں جی علماء میں غلط نہیں کہہ رہے ہیں. ایک صحابی نبی پاک کو لایا, سونے دل بڑا سخت ہو گیا, گناہ بڑے کر لے دے, بڑا پتھر ہو گیا دل. یا رسول اللہ کو نسخہ کیمیا ارشاد فرماؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قالم سارا سلیتیم وَأَطْعِمِ الْمِسْكِينَ. آقا فرما دے نے دو کم کریا کر, ایک تے امسا راس الیتیم, ایک تے مسکینہ نو کھانا کھوایا کر, تے دوجا جتھے یتیم مل جائے او دے سر تے ہاتھ پھیریا کر, اللہ تیرا پتھر دل نرم بنا دے. پلے بڑھ کے لے جاؤ. کڈا سونا نسخہ میرے نبی نے ارشاد فرمایا, کڈا تحفہ میرے نبی نے سانو عطا کیتا, بڑا سونا تحفہ سرکار نے سانو دتا. واہ سونے تو بھی سونا, تیریاں گلاں بھی سونیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مسارا سلیتیم لم یمسا الا للہ. آقا فرما دے جڑا بندہ یتیم دے سر تے ہاتھ پھیر دے اللہ نو راضی کرن واسطے, اللہ نو خوش کرن واسطے, کانت لہو بکل شارت یمر علیہا یدہو حسنات. اللہ نو راضی کرن واسطے یتیم دے سر تے ہاتھ رکھ دائے. آمینہ دے لال نے فرمایا, کائنات دے امام نے فرمایا, نبیاں دے سردار نے فرمایا, والضحا دے چہرے والے نے فرمایا, واللیل دی ظلفاں والے نے فرمایا, علم نشرہ دے سینے والے نے فرمایا, ایوہ المزمل دی کملی والے نے فرمایا, ایوہ المدثر دی چادر والے نے فرمایا, اللہ اکبر یاسین دے دندان والے نے فرمایا, ما ینطق عن الہوا دی زبان والے نے فرمایا, کائنات دے امام نے فرمایا, کائنات دا کلا امام آیا.
دیو اور کائنات دا کلا امام آیا. ذرا مل کے کہہ لو میرے نال, کائنات دا کلا. میں بڑے کٹ شیر اگلے دن مینوں نہیں پتا سی, میرا مقصد ہی نہیں سی کسی نے کوئی نشانہ بنانا. میں کہہ بیٹھا, 2-3 مولوی بیٹھے سن وڈے وڈے, میں کیا میں شیر تے میں تاں پڑھا بھی میں کوئی ٹائم ٹپانا ہوئے ہے, کوئی وقت گزارنا ہوئے. اللہ دے میرے تے بڑا احسان ہے, میرا ادھر دھیان ہی نہیں پیندا, اس واسطے میں شیر گھٹ پڑھنا, میں زیادہ قرآن دی آیتاں پڑھنا, مصطفیٰ دی حدیثاں پڑھنا. وہ خیر میرے ہوندے تو مولوی بولیا نا, تے میں جدوں چلا گیا انہوں پتہ لگ گیا بھی وہ چلا گیا ہے. وہ بعد کہنے لگیا قاری صاحب نو میں کہنا سی کہ حضرت احسان ٹائم ٹپان واسطے شعر نہیں پڑھتے سن, عبادت سمجھ کے پڑھتے سن. کمال ہوگی پئی, وہ ایویں ہی ناراض ہو گئے میرے نال. کائنات دا کلا امام آیا, وہ دی رحمت دی پیدم گئی ہے, وہ نظام تے عالم کا آیا. میرا دل تے کیتا میں مڑ کے مولوی نو کہا جی ایڈی عبادت ہے تے نبی پاک کی عبادت کیوں نہیں کرتے سن. چلو پڑھ لیا کرو, میں تے آپ پڑھنا, میں کدوں کو خلاف ہے شیراں دے, لیکن اتنی بھی ساری تقریر ہی شیراں گزار چھڈو. او کرم والا کریم آیا, بولو ذرا مل کے میرے نال, او کرم والا علی مدہ نہیں آ رہا, او کرم والا چھل پاؤ ذرا چھل, او کرم والا. جنہ زیادہ بولو گے انہیں بہتے شعر سناواں گا. یہ آخری جے پہلا بھی جے یہ تو میں کو نہیں سنانا, بولو تو میں نہ بولو. او کرم والا کریم آیا, او کرم والا کریم آیا, او کرم والا کریم آیا, میٹھی بولتے کھل کے عظیم آیا. او کرم والا کریم آیا, میٹھی بولی تے کھل کے عظیم آیا, اوتے وکھرا رب دا انعام آیا. کائنات دا کلا امام آیا, اوے جدے لباں دے اتے رب بولدا ہے, جدے لباں دے اتے رب بولدا ہے, سونا رحمت موتی رولدا ہے, جدے لباں دے اتے رب بولدا. ادھر دیکھو میرے وال, اوے جدے لباں دے اتے رب بولدا ہے, سونا رحمت موتی رولدا ہے, او دا بولنا رب دا کلام آیا. اللہ اکبر. گل کی ہو رہی سی؟ ہاں واہ جی واہ, اے تے فائدہ ہوندا ہے علماء دا, بھی میرے ورگے بھلے بندے نوں راہ تے لا چھڑ دیندا. من مسار اصل یتیم لم یمسا الا للہ, جڑا بندہ اللہ نو راضی کرن واسطے یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے, یتیم دے سر تے ہاتھ پھیردا ہے. میرے محبوب نے فرمایا او دے ہاتھ دے تھلے جنے وال آن گے, اللہ ہر وال دے عوض چو دے گناہ معاف فرما دیں گے. اوے اگے چلیے, میں پوری دا ترجمہ سنانا ہے. والیتام والمساکین, واہ قرآن تیریاں بولیاں تو قربان, واہ
قرآن تیری مٹھاس تو قربان، واہ قرآن تیری فصاحت تو قربان، واہ قرآن تیری بلاغت تو قربان، واہ قرآن تیری حلاوت تو قربان۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى۔ اے راجوال والیو قرآن و اپنا مشغلہ بنا لو، اے راجوال والیو قرآن و اپنا مقصد بنا لو، قرآن و اپنا راحت بنا لو، قرآن و اپنا چین بنا لو، قرآن و اپنا آرام بنا لو، قرآن و اپنا اطمینان بنا لو، قرآن و اپنا اصول بنا لو، قرآن و اپنا دستور بنا لو، قرآن و اپنا سکون بنا لو، اے قرآن و اپنا ارمان بنا لو، قرآن نو اپنے سینے دا علاج بنا لو، قرآن نو اپنے روح دی غذا بنا لو۔ اللہ اللہ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْيَتَامَى والمساکین والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا۔ اللہ جان بھی نکلے تے تیرا قرآن پڑھ دے نکلے۔ یا اللہ سڑے بچے انوا قاری قرآن بنا، حافظ قرآن بنا، اللہ سڑی اکھا دی ٹھنڈک بنا۔ جدو آیا نا بشیر او خوشخبری سنانا لگ کرتا لے کے انہیں کرتا پایا، رب نے یعقوب نبی دی اکھا روشن کر دیتیاں۔ اور بنائیاں کون دین دے تے لیندہ کون ہے؟ نبینا کون کر دے تے بینا کون بنا دے؟ یعقوب نبی دیاں بنائیاں اللہ لے گیا کہ ہن واپس کنے کیتیاں؟ قرآن دے فلما انجا البشیر القاہ علی وجہ فارتد بصیرا قال لم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون۔ یعقوب نبی فرماتے نے بنائیاں تے مینوں مل گئیاں نے، دس میرے یوسف دا کی حال ہے، میرے پتر دا کی حال ہے، میرے چان دا کی حال ہے، میرے جگر دا کی حال ہے۔ انہیں کیا بابا حالی بھی حال پوچھنا ہے، مالک مصر اوتے مصر تے حکومت کرن دیا ہے، اوتے مصر تے جے کوئی ساڑھے ورگا ہوندہ تو انہیں بڑا راضی ہونا سی، واہ میرا پتر بادشاہ ہے، واہ نبیو واہ نبیو، رب نے تو انہوں کڑیاں اچھیاں شانہ دیتی ہاں۔ انہیں کیا مصر دا انہیں سمجھا یعقوب خوش ہوئے گا، بابا بڑھا پیو راضی ہوئے گا، یہ تو سنے گا نا پتر بادشاہ لگ گیا ہے بن گیا ہے، خوش ہوئے گا۔ نو
آپ فرماتے نے ما اسناؤ بالملک، اوے مینو کی لگے او دیاں بادشاہیاں نال، جے بادشاہ بن گیا تے میں کی کراں، مینو کی سروکار او دی حکومت نال، مینو کی سروکار او دی بادشاہی نال۔ او میں تے پوچھنا چاہنا وا او اپنے دین تے بھی قائم ہے کہ نہیں؟ وہ دیکھو دین بھی ہے کہ نہیں؟ اے ناظرہ پڑھان والے ہو، حفظ کران والے ہو، بخاری پڑھان والے ہو، قرآن پڑھان والے ہو، انعام لین والے ہو، سردہ لین والے ہو، مینو کی لگے ہو دیاں بادشاہی نال دین تے قائم بھی ہے کہ نہیں؟ جدو پتہ لگا نا تھوڑا پتر دیندار ہے تے نال ہی نبی خوش ہو گیا، یعنی اے سن کے خوش نہیں ہویا کہ میرا پتر بادشاہ ہے، جدو پتہ لگا نا پتر دیندار ہے اودو باپ بڑا ہی خوش ہویا۔ اللہ اللہ، یا اللہ قرآن ساڈا سرور بنا دے تے ساڑی اکھاں دا نور بنا دے۔ فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ یتیماں نال احسان کرنا ہے، اگے نمبر والمساکین تے مسکیناں نال بھی احسان کرنا ہے۔ مسکین کنوں آندے نے؟ جدا ماں پہ مر جائے، ایتھے پھر بڑے مسکین بیٹھے نے، میرا بھی ماں پہ مرے ہے، مسافر، میں بھی مسافر ہاں، اور بھی کئی مسافر نے، انج نہ کرو، دا نہ مارو میرے نال۔ کنوں آندے مسکین؟ ہاں نہیں، اج تہاڈا میرا اتفاق نہیں ہونا اس گل تے، میں تھانوں پوچھدا ہی نہیں، میں مصطفیٰ نو پوچھاں گا، تانوں نہیں میں پوچھنا، میں آمنہ دے لال نو پوچھاں گا، سونیا مسکین دی تعریف دسو۔ میرے تھے تھوڑے آقا جناب محمد بڑی سوڑی تعریف بیان کی تھی مسکین دی میرے مصطفیٰ نے۔ پڑھو صحیح بخاری، آقا فرماندے ہیں لیس المسکین الذی تردہ التمرۃ والتمرتان ولا اللقمۃ ولا اللقمتان انما المسکین الذی یتعفف۔ پڑھو کتاب تفسیر صحیح بخاری، آقا فرماندے ہیں اوے مسکین انہوں آندے نے، انہوں نہیں آندے جڑا کدی ایس گلی جائے، کدی اوس گلی جائے، کدی ایس بازار جائے، کدی اوس بازار جائے، کدی ایتھے منگے، کدی اوتھے منگے، کدی مسیتے منگے، کدی جناب بار منگے، انہوں مسکین جڑا لوکاں دے دروازے پروئے انہوں مسکین نہیں آندے، بلکہ میرے آقا فرماندے ہیں انما المسکین الذی یتعفف، جیڑا منگدا پھرے انہوں مسکین نہیں آندے، بلکہ سرکار فرماندے ہیں مسکین انہوں آندے نے جیڑا ضرورت دے باوجود کسے کو لو منگے نہ۔ لوڑا بڑیاں نے، ضرورتاں بڑیاں نے، گھر وچ روٹی نہیں پکدی لیکن کسے کے ہاتھ انہوں آدھری مسکین۔ یہ وہ تعریف جڑی میرے مصطفیٰ نے بیان فرمائی ہے مسکین دی۔ اللہ
اللہ مسکیناں نال پیار نصیب فرمائے. السائی علی الارملۃ والمسکین کالسائی فی سبیل اللہ. آقا فرماتے ہیں جڑا مسکین نو کما کے دیندا ہے، مسکین واسطے محنت کردا ہے تے نال بیوہ دی خدمت کردا ہے. بیوہ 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 کنوں کہندے نے؟ جدی کوئی واہ نہ ہوئے، ہو جدا سواگ لٹ جائے، ہو جدی دنیا اجڑ جائے. اور نہیں ہوئے بیوہ انہوں آدھے نے جدیاں محبت دیاں پیگاں ٹوٹ جا، انہوں بیوہ کہتے ہیں. آقا فرماندے نے جڑا بندہ بیوہ واسطے کماندا ہے، بیوہ تے اپنا مال خرچ کردا ہے، تے مسکین تے اپنا مال خرچ کردا ہے. سرکار فرماندے نے کسائی فی سبیل اللہ وآسبہ قال کالقائم لا یفطر وکالصائم لا یفطر. وہ تے میں ہی ہے جی میں کو بندہ ہمیشہ قیام کردا ہے، کدی تھکدا نہیں، ہمیشہ روزے رکھدا ہے، کدی افطار. اگے چلنا والیتاما والمساکین والجار ذی القربى والجار الجنب. اللہ دا قرآن بیان کردا ہے جیڑا گوانڈیاں نال احسان کردا ہے، گوانڈیاں نال احسان کریا کرو، ماں باپ نال احسان کریا کرو، رشتہ داراں نال احسان کریا کرو، او یتیماں نال احسان کریا کرو، مسکیناں نال احسان کریا کرو. والجار ذی القربى والجار الجنب. گوانڈیاں نال احسان کریا کرو، او گوانڈیاں نال پیار کریا کرو. گوانڈی بھاویں تیرا اپنا ہوئے، گوانڈی بھاویں تیرا بیگانہ ہوئے، پر گوانڈی گوانڈی ہوندا ہے. گوانڈی ہمسایا پڑوسی. میں سرکار رو پوچھیا سوڑیا گوانڈی کنوں آدھے نے؟ اسی تے ہی سمجھیا نا جی دیوار ساڑی دیوار دے نال ہوئے، جیدہ دروازہ ساڑے دروازے دے نال ہوئے، جیدہ گھر ساڑے گھر دے. اسی تے سمجھیا بس وہی گوانڈی ہے. سرکار نے فرمایا نہیں، الا ان 40 دارا جار. اور سوڑیا تیرے گھر دے آلے دوالے، تیرے کھبے سجے اگے پیچھے 40 گھراں تک جننے رہن والے نے سارے تیرے گوانڈی نے. گوانڈی. والجار ذی القربى والجار الجنب. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، کہہ دو رضی اللہ تعالیٰ جنس ماں نال پیارے، او ماں ہے جنہوں قرآن نے ماں بنایا ہے. قرآن کہندہ ہے تیری ماں ہے، نبی دیاں بیویاں تیریاں. میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا. قرآن سن کے تڑپ جانا. فرمایا اولا بمؤمنین من انفسهم وازواجهم امهاتهم. ایک باری کہہ دو نا سبحان اللہ. عائشہ ماں عائشہ ذرا کہہ دو سبحان اللہ، اور کہہ دو رضی اللہ. عائشہ ماں عائشہ، عائشہ قاریہ عائشہ، عائشہ حافظہ عائشہ، عائشہ صدیقہ عائشہ، عائشہ سیدہ عائشہ، عائشہ طاہرہ عائشہ، عائشہ مطہرہ عائشہ، عائشہ زاکیہ
صافیہ عائشہ، عائشہ مزکیہ عائشہ، عائشہ عالمہ عائشہ، فاضلہ عائشہ، خطیبہ عائشہ، ادیبہ عائشہ، فصیحہ عائشہ، بلیغہ عائشہ، فقیہ عائشہ، اور پیغمبر دی زوجہ عائشہ، گلستان رسالت دے اندلی عائشہ، طالب علموں دے حاضر ہو تے میں کہوں آمنہ دلال دی 2210 احادیث دی راوی عائشہ۔ عائشہ جی یا رسول اللہ، اے جبریل آئے سونے تے اگے بھی آؤں ہے، کو نواں آئے کو پہلی بار آئے، پہلے بھی آؤں ہے جبریل، آدھا ہی رہتا ہے، روز آدھا ہے، کدی صبح آدھا ہے، کدی شام آدھا ہے، کدی دن آدھا ہے، کدی رات آؤں ہے، آدھا ہی رہتا ہے، یہ کو نواں ہے۔ آگے فرماتے ہیں صدیق دی یہ جائیے آج جبریل تیرے لئی رب دا سلام لے کے آئے، آج تیرے لئی جبریل رب دا۔ اچھا عائشہ ایک اور گل سن، جبریل آندا ہے سونیا عائشہ نو رب دا بھی سلام دے دیو تے چلو میرا جبریل دا بھی عائشہ نو سلام دے دیو۔ سونے ترا ما لا نرا، سونے جو تسی ویندے ہو سانو تو نہیں نہ پتا، سونے پھر میرا بھی جبریل نو سلام دے دیو، عائشہ دا بھی سلام دے دو جبریل نو۔ اللہ اکبر اللہ اکبر، کون عائشہ جنہوں جبریل رب دا؟ أريتك في المنام ثلاث ليال يجيء بك الملك في سرقة من حرير فقال هذه امرأتك فكشفت من وجهك السوء فإذا أنت هي فقلت إن يك هذا من عند الله يمزه أريتك أريت أرى يري أري أريا أرو أريت أريتا أرينا أريتا أريتما أريتم أريت أريتما أريتن أريتو۔ گرامر پڑھیا کرو، علم دی بنیاد ہے، علم دی بنیاد ہے۔ مولانا یوسف راجو والوی رحمت اللہ علیہ جدو پہلی ملاقات ہوئی کہنے لگے بیٹا اکبر میں تیرا امتحان لینا ہے۔ میرے پتہ لگ گیا عبد الرزاق دا شاگرد ہیں، میں کہا جی الحمدللہ رحمت اللہ ہے، سارے ہی اللہ کو چلے گئے، سارے ہی ٹر گئے، اسیں بھی ایک دن چلے آ جانے۔ تو آپ عبد الرزاق کو پڑھ کے آئے، وہ میرا بھائی ہے، وہ دا شاگرد ہیں، تو میرا بھی بچے ہیں، میں تیرا امتحان لینا ہے۔ میں کہا استاد جی تواڈے سامنے میں کیویں کھلواں گا، تانوں میں کیویں امتحان دیواں گا؟ کہہ لگے نہیں بیٹا تو امتحان دیویں گا۔ مینوں یاد ہے 91-92 دی گل ہے، میں بالکل بچہ سا، میرے شیخ نے بڑے پچیدہ جے سوال کیتے گرامر دے، دو اللہ دی مہربانی نال میں دو دے جواب دیتے، اور انہوں نے میں نے انعام دیتا، میں آج بھی سنبھال کے رکھی ہے۔ آج میں پہلی بار تانوں دس رہا، میں کدی دسیا نہیں کسی نو، میں آج بھی سنبھال کے رکھے ہے۔ اللہ نے اس انعام میں بڑی برکت کیتی ہے۔ تے نال فرمایا سی گرامر ہور پڑھیا کر، زیادہ تو زیادہ پڑھیا کر۔ اللہ اکبر، بچیو نحو پڑھو، صرف پڑھو، عالم بنو، قرآن پڑھو، حدیث پڑھو۔ آقا فرمانے نے عائشہ 3 راتاں جبریل تیری تصویر لے کے میرے کو لوندا رہا، تیری تصویر، کی تصویر ہے؟ اوہ عائشہ دی تصویر کنے بڑھائی؟ مصور کون ہے عائشہ دا؟ تیرا مصور، میرا مصور، مولویاں دا مصور، جنہیں شیوخ بیٹھے نے سارے دا مصور، ساری دنیا دا مصور، عائشہ دا مصور، مصور بھی اعلیٰ، تصویر بھی اعلیٰ، مصور بھی اعلیٰ، تصویر بھی۔ قرآن دے ہوں والذی یصورکم فی الارحام کیف یشاء سوڑا
नाले अल्लाह तेनों मदीने लै जाए, असीं भी तेरे नाल ही जावांगे, कल्ला नहीं जाना तू, कट्ठे ही चलांगे, जन्नत च भी कट्ठे ही जावांगे। या अल्लाह जिवें बैठे हैं सारे नूं कट्ठियां लै जा। और थक ते नहीं गए वो? माशाअल्लाह। और मेरे यारा तुहाडे नाल ही साड़ियां बारां ने, और तुहाडे नाल ही साड़ियां गल्लां ने। और सुनिया आ जरा कुरान सुन। फिल अरहम कैफ यशा। सुभान अल्लाह ते कह लो कि तुहाडे पिंड सुभान अल्लाह भी महंगी हो गई है। हाँ, कोई पता नहीं इस हुकूमत दा, हर शय ते टैक्स, हर शय ते टैक्स। मेरा ख्याल है सुभान अल्लाह ते टैक्स जिन्हों के वस हुए तो भी ला छड्डन। हाँ, यदा भी इन्हों को किराया लवो, महंगाई बड़ी है। हाँ, كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم। ऐशा जिबरील आए, तीन रात ऐशा जिबरील तेरी तस्वीर लैके मेरे को आउंदा रहा। किनिया रात आ गया तो सी सुने तुहाडी बीवी है, सुने सिद्दीक दी बेटी है, पर तुहाडी बीवी है, तुहाडी बीवी है। मैं गया जे मेरी बीवी है तो ठीक है, ई अकवाजा तो अल्लाह फिर बना ही देवेगा। सुने तुहाडी बीवी है, ऐशा तुहाडी दुनिया अंदर भी तुहाडी बीवी है, जन्नत च भी तुहाडी बीवी है। दुनिया अंदर भी तुहाडी बीवी। एक दिन मैं बैठा सा ते मैं क्या वाह रब्बा, हैं मैं सूरतां ते बड़ियां बड़ियां वेखियां। आओ थानू जुमला दें, मैं मूरतां ते बड़ियां बड़ियां वेखियां, पर दो सूरतां मैनू बड़ियां ही प्यारियां लगियां। किनियां सूरतां? मैं क्या दो सूरतां बड़ियां बाकमाल, दो सूरतां बड़ियां मुमताज, दो सूरतां बड़ियां बेमिसाल। तड़प जाना जरा। वो एक कुरान दी सूरत, एक अम्मी ऐशा दी सूरत। एक कुरान दी सूरत ते बोलो एक अम्मी। और कुरान दी सूरत भी रब ने कली ते मां ऐशा दी सूरत भी रब ने कली। कुरान दी सूरत भी जिबरील लेके आया, अम्मी ऐशा दी सूरत भी जिबरील लेके आया। कुरान दी सूरत भी मुस्तफा ते नाज़िल हुई, अम्मी ऐशा दी सूरत भी बोलो मुस्तफा ते नाज़िल हुई। वलौला इस समिअतुमूहु क़ुल्तुम मा यकूनु लना वलौला इस समिअतुमूहु क़ुल्तुम मा यकूनु लना अन नतकल्लम बिहाज़ा सुब्हानक हाज़ा बुहतानुन अज़ीम।
اللہ اکبر اللہ ہی اللہ کا لے میرا دوجا شیر بھی لینا ہی اللہ کا یا محمد پیغام آیا بول نہ بول ذرا بول کھل کے بول صلی اللہ علیہ وسلم ہی اللہ کا یا محمد ہی اللہ کا ہی اللہ کا ہی اللہ کا ذرا تسی بھی کون ہی اللہ کا لکا لکا ہی اللہ کا ہی اللہ کا یا محمد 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 پیغام آیا یا اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ جگمگ پوری دنیا تے روشن ضیا دسے اچھی عظمت امی نی میری عائشہ ایک کو گٹا دیو نی میری عمیرہ نی میری عائش نی میری عائش نی میری صدیقہ نی میری عمیرہ نبی کدی حمیرہ کہندا ہے کدی عائش کہہ کے بلاندا ہے کدی صدیقہ کہہ کے بلاندا ہے کدی پیار نال کیویں بلاندا ہے نی میری ہنتا نی میری ہنتا نی میری یہ بھولیے نی میری یہ لاڈلیے نی میری عائش ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انہو سیورث وبذل قربا والیتام والمساکین والجار ذل قربا والجار الجنب آقا فرماندے نے میری عائشہ جبریل جدو بھی میرے کو لیندا ہے آکے اے ہوئی آندے سونیا گوانڈی دا دھیان رکھنا اے رج والو والیا میرے سونیا گوانڈی دا دھیان رکھنا گوانڈی دا خیال رکھنا مازال جبریل اگے کیے جی یوسینی بل جارے ہاں جی ایویں ہے نا جی ہاں سونیا جار گوانڈی دا دھیان رکھنا حتی ظننت انہو سیورث ایشا میں تے ہی سمجھ لیا کہ تے جبریل گوانڈی نو مصطفیٰ دا وارث ہی نہ بنا دے میرے مال دا وارث ہی نہ بنا دے تھک تو نہیں گئے ہو دعا منگیے بس کریے اچھا نہیں یہ تھے ہی ساری رات ماشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے ہاں جی والجار ذل قربا والجار الجنب آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان منکم یؤمن باللہ والیوم الآخر فلا یوزی جیرانہ ومن کان منکم یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ ومن کان منکم یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ ومن کان منکم یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت آقا فرماندے نے تواڈے وچوں جڑا اللہ نال ایمان رکھدا ہے آخرت دے دن نال ایمان رکھدا ہے فلا یوزی جیرانہ کدی بھی گوانڈی نو دکھ نہ دے والجار ذل قربا والجار
کدی بھی گوانڈی نو آخری گلا کر رہا لیس المؤمن الذی یشبع وجارہ جائع عند جنبہ. سرکار فرماتے نے او مومن ہو ہی نہیں سکدا جیڑا آپ تے رات نو پیٹ بھر کے کھا لوے رج کے سو جاوے تے گوانڈی دی رات بھکھیاں گزر جائے. وہ مومن اللہ سن مومن بنائے. لا يدخل الجنت من لا یأمن جارہ بوائکا. اور جڑا گوانڈی نو دکھ دیندا ہے نا وہ جنت وچ نہیں جا سکدا. گوانڈی نال پیار کریا کر, محبت کریا کر. بڑیاں حدیثاں نے کدی انشاءاللہ پورا موضوع یہ سناواں گے گوانڈی دے حق. والجار ذی القربى والجار الجنب والصائب بالجنب. میں اختتام والا رہا. علماء نے لکھا ہے یہ تو مراد بیوی ہے, بیویاں نال احسان کرنے. حضرت حکیم بن معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما حق زوجت احدنا علی قال ان تطعمها اذا طعمت وتكسوها اذا اكتسيت ولا تضرب الوجه ولا تكبه ولا تهجر الا في البيت. سونے ساڑیاں بیویاں دے ساڑے تے کی حق نے. آپ سرکار نے فرمایا قال ان تطعمها اذا طعمت. جدو خود کھائیں اپنی بیوی نو بھی نال. وَتَقْسُوَا اِذَا اكْتَسَيْتَ. جدو خود پہنے اپنی بیوی نو بھی نال پہنایا کر. جدو آپ عمرے تے جائیں مولوی اپنی بیویاں نے بھی نال لے کے جایا کرو. نہ کرو سالے دو دو عمرے ایک کر لو, انہوں بھی نال لے جاؤ. کیوں جی ٹھیک ہے کہ غلط ہے؟ نہ کرو دو ترائے چار نہ کرو, انہوں بھی لے ایک کر لو. ہاں 2 سال بعد کر لو 5 سال بعد کر لو, پر انہوں بھی کروا لی نو نال لے کے جا. وہ دا بھی حق ہی. جدو اپنا سوٹ بنائے وہ دا بھی بنایا کر. اپنی جتی لمے تھے وہ دی دیکھ میں کڑیا سادیا سادیا گلا کرنا پیا توڑے رال. قال ان تطعمها اذا طعمت وتكسوها اذا اكتسيت. میرے آقا فرما دے نے وہ دے چہرے تے نہ ماریا کر, کسی دے چہرے تے نہ ماریا کر. سرکار فرما دے نے انہوں برا پلا نہ کیا کر, مندہ نہ بولیا کر, گالی نہ دیا کر. تے کئی کئی دنوں نو کروں بار نہ کڑیا کر. واہ سونے تیریاں گلاں بڑیاں ہی سونیاں نے, تھوڑے دلوں لگ رہی نے نا. وہ دنیا دے سارے حکیم تے سیانے تے دنا ایک پاسے, میرا حکیم محمد کلہ ہی ایک پاسے. مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل, جبرائیل شب نہ گفتے تا نہ گفتے کردگار. گفت او گفت اللہ بابت ہرچے از حلقوں میں عبداللہ بابت. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا. سن قرآن والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا. پیچھے رجب گزریا ہے نا. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى اذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رآه من آیات ربه الکبری. جب کدی روسا ہو جائے نا, ناراضگی ہو جائے, کوئی گڑبڑ ہو جائے, غصہ ہو جائے, انہوں کرو نہ کڑیا کر. کر رکھ کے ناراضگی دور کریا کر. کر رکھ کے وہ دی اصلاح کریا کر.
इत्थे ते 4-4 साल बैठियां रहिंदियां ने पेके ते आंदे ओ नहीं कि कट्ठियां तिन्ने कल्ला आदा कि नहीं मैं पाटे खां और तेनू किन्ना दिता है कट्ठियां तिन्ना दा हैं मजाक करने नबी दी सुन्नत नाल और नहीं कि कल्ला कट्ठियां तिन्ने आवन कट्ठियां करते हैं कि नहीं है मैं थोड़े शायद ना करते हो मैं तो बड़ा सुने हैं राजोवाल के लोग तो माशाल्लाह बड़े नेक लोग ने मैं शुरू तो कहना तारीफ करना नमाजी ने दाड़ी वाले ने हाजी ने ये तरबीयत है मौलाना यूसुफ साहब दी ये उन्होंने सदका है ये उन्होंने तरबीयत का असर है अल्लाह कबूल फरमाए मेरे शेख मेरे बुजुर्ग मेरे मुरब्बी मेरे मोहसन दी कबर नूं अल्लाह जन्नत दा बाग बनाए ये जो ना करया कर रख के ओदी इस्लाह करया करो तरबियत करया कर वल जारिल कुरबा वल जारिल जुनबे वस्वाइबे बिल जंबे वब्न सबील आगे किए वमा मलकत ईमानकुम आखिरी गल्ला मैं तेरू खालस कुरान सुना रहा तो खालस मुस्तफा दियां हदीसां सुना रहा खालस मुस्तफा दियां हदीसां हाँ खालस कुरान सुना रहा वमा मलकत ईमानकुम अकबर असद पूरे मुल्क खालिश कुरान सुना है ये वखरी गल है कि किसी का मेदा खराब हो जाए टट्टियां लग जान मेरा तो कोई गुनाह नहीं ना वमा मलकत ईमानुकुम कहो सुभान अल्लाह और साड़ियां दुकाना ते है ही खालिश साढ़े घरां विच बोलो साढ़े मदरसियां च और साड़ियां मसीतां च और गद के बोलो साढ़े जलसियां च वमा मलकत ईमानुकुम वमा मलकत ईमानुकुम अल्लाह मौली अब्दुल रशीद अरशद दी कबर नूं भी जन्नत दा बाग बनाए हाफिज महबूब इत्थे आके कहन लग्या हो हजरत साहब कारी साहब मैनू वेला याद आ रहा है मैं क्या केड़ा वेला कहते जिदियां गल्लां साडे अब्बा जी सुनाते सन राजोवाल जामिया कमालिया पढ़ते सन ते नाल फरमाते सन मेरा सारा बचपन ही राजोवाल गुजरे है मेरे दादा जी की भी कबर इत्थे मेरी दादी की कबर भी दुआ करो अल्लाह महबूब हाफिज महबूब नू बेटा अता फरमाए अल्लाह नू साहिब औलाद बनाए अल्लाह मौला अब्दुल रशीद की कबर नू जन्नत दा बाग बनाए मुनादर इस्लाम अब्दुल रशीद मुनादर इस्लाम मैं नवा नवा आया तो मैंने बड़ा शौक सी पढ़न का मैं बेजावी चुकी तो उन्हें घर चला गया मैं उस्ताद जी मैं रमजान का महीना इत्थे तराबियां पढ़ा रहे मैंने बेजावी पढ़ा छो कह लगे अज ही शुरू कर ले अल्लाह ना पढ़िया ना कोई किताब वेखी ना मुताला किया नाल ही शुरू कर ली बड़ा काबिल आदमी सी वमा मलकत ईमानुकुम वल जारिल कुरबा वल जारिल जुनब वस्साहिब बिल जंबि वब्न सबील वमा मलकत ईमानुकुम लौंडियां दा ख्याल करना गुलामां दा ख्याल करना और मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो जा रहे ने मेरे मुस्तफा दा सर ऐशा सिद्दीका दी गोद अंदर आका फरमाते ने और मेरे सहाबा नमाज दा ध्यान रखिया जे अस्सलात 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 वमा मलकत ईमानुकुम नमाज दा ख्याल करया जे ते लौंडियां गुलामां दा ख्याल करया जे नौकरां चाकरां दा ख्याल करया जे उन्हां ते जुल्म ना करया जे उन्हां ते ज्यादती ना करया जे और जेड़े तुहाडे महतात ने उन्हां नाल प्यार करया जे उन्हां नाल मुहब्बत करया जे अल्लाह फरमाते ने वमा मलकत ईमानुकुम ते अगली गल रब फरमाते ने आकड़ना नहीं तकब्बर नहीं करना इतराना नहीं फखर नहीं करना और जेड़े बंदे तकब्बर करते हैं जेड़े बंदे फखर करते हैं इन्नल्लाह ला युहिब्बु मन कान मुख्तालन फखूरा
आखड़ देने रब नूं पसंद अल्लाह सानू आजिज़ बनाए भाई आजिज़ बन जाए नीवा हो जाए वमा तवाज़ादुन लिल्लाह इल्ला रफ़ाउल्लाह अल्लाह वास्ते तो नीवा हो जा रब तेनू उच्चा कर देवेगा अल्लाह आंदे तू नीवा हो मैं तेनू उच्चा करा तू उच्चा हो ते मैं तेनू सुच्चा करा नीवा हो जा दुआ करो अल्लाह आकड़ खत्म करे साडे चों इन्नल्लाह ला युहिब्बु वअबुदुल्लाह वला तुशरिकू बिही शैआ लसौन डालिया मैं आखिरी आयत पढ़न लग्या वजरा दे नाई को रब ने घंटे तू ज्यादा बयान करा दिता वाह शाना लिया रब्बा वाह कुदरत लिया रब्बा तेरिया बड़िया उच्चियां शाना अल्लाह तू बड़ा तेरी बड़ी उच्ची जात है अल्लाह तेरी बड़ी निराली जात है तेरी बड़ी बाला जात है तेरी बड़ी आला जात है रब्बा तू बड़ा उच्चा है तू बड़ा बेनियाज है अल्लाह तू बड़ा सबद है अल्लाह तू कादर है तू मुक्तदिर है अल्लाह वल्लाहुल्लज़ी ला इलाहा इल्लाहु अर्रहमान अर्रहीम अल-मलिक अल-कुद्दूस अस्सलाम अल-मुमिन अल-मुहैमिन अल-अज़ीज़ अल-जब्बार अल-मुतकब्बिर अल-खालिक अल-बारि अल-मुसव्विर अल-गफ्फार अल-क़ह्हार अल-वह्हाब अर-रज़्ज़ाक़ अल-फ़त्ताह अल-अलीम अल-क़ाबिद अल-बासित अल-ख़ाफ़िद अर-राफ़ि अल-मु'इद अल-मुज़िल अस-समी अल-बसीर अल-हकम अल-अदल अल-लतीफ़ अल-ख़बीर अल-हलीम अल-अज़ीम अल-गफ़ूर अश-शकूर अल-अली अल-कबीर अल-हफ़ीज़ अल-मुक़ीत الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الواجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر الظاهر الباطن الوال المتعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور ذركه سبحان الله واعبدوا الله ولا تشركوا به شيئا بالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. صبح تسی بھی پڑھنا ہے, طالب علماں نے بھی پڑھنا ہے, اساتذہ نے بھی پڑھانا ہے, تے میں بھی پڑھانا ہے. 4 ਤੋਂ 5 پیج ورک میں روز صحیح بخاری دے پڑھا رہا ہوں. ساری کتاب ختم نہیں ہو رہی, تو اس واسطے انشاءاللہ باقی ادھار پھر لاواں گے. اللہ تعالیٰ سلامت رکھے, اللہ خوش رکھے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.